السلام علیکم سامعین و ناظرین، اج جناب دے نال اہم ویڈیو تے اہم پیغام تے اہم گال ہے۔ یہ میرے ہاتھ دے وچ ایک پرندہ ہے، ایک بٹیرا آدن۔ اے بٹیرا کیویں آئے، کیڑے طریقے آئے، میں اللہ دی قدرت جناب دے سامنے بیان کرنا چاہنا۔ اس رب دی قدرت کو سماعت کرو جڑا رب تمام جانا دا مالک ہے۔ ذرا این پاسے کرو، یہ دیکھو تفسیر لکھدا بیٹھا ہم، سویر دا ویلا ہے، تفسیر لکھدا بیٹھا ہم، یہ لے این لفظ تے پہنچانا فما واہن، اتھے میں کو خیال ہے کہ اج بٹیرے دا گوشت کھاواں ہا، ول جے ویلے وما ضعفو تے پہنچا اس تفسیر دے اتے، تو اللہ نے این پاسے کرو کہ اللہ نے اس میرے دفتر دے اندر اے شہر ہے، وسطی ہے، اتھے ایہو جائے پرندے دا آمنا محال ہے۔ اجا اتھائی پہنچا دل وچ خیال ہے، رب تعالی نال محبت کیتی ہے، ان کو دلو یاد کیتا ہے، تو اللہ نے اس پرندے کو میری اس دفتر دے اندر پھڑکدا بھیجا ہے۔ ان دا پھڑکار آئے، میرا اچانک ذہن تبدیل تھے، جو کیا تھی گیا، بس ڈٹھے متا بٹیرا پھڑکدا بیٹھا آئی، موجود آئی، بیٹھک دی چونڈ چاہ ڈٹھا ہے۔ دوستو سجنوں بیلیو، میں جناب کو یہ پیغام دیونا چاہتا ہوں، اگر کوئی بندہ آج بھی رب تعالیٰ دے نال دلو محبت کرتے، جو منگے رب عطا فرمیندہ ہے۔ میرے کو میدان تیہ دا او ویلا یاد آئے جڑا موسیٰ علیہ السلام اپنی قوم دے وچ منہ تے سلوہ دی تقسیم فرمائی۔ اللہ نے عرش تو لہائے منہ سلوہ، یعنی بنے ہوئے بٹیرے اور میٹھا حلوہ یا ماکی دی طرح کوئی چیز، علماء دی تفسیر دے وچ ہی میں لکھ دے، تو میرے کو او چیز بھی یاد آئی ہے۔ معلوم تھیا رب دے نال محبت کرن نال اللہ تعالیٰ بندے کو ہر شے نال نوزیندہ ہے۔ اصل لوگاں دے در تے ٹر پونے ہیں، امیراں دے در تے ٹر پونے ہیں، بوہے کھڑکے نے ہیں، 15 آری کھڑکے نے ہیں، 20 آری کھڑکے نے ہیں، ول بجا دے ون ول پوج وینے ہیں۔ کاش اساں رب دا دروازہ کھڑکائی رکھوں، جتھوں دنیا دے فائدہ تھی وے، آخرت دے فائدہ تھی وے، او مرا تے انہاں لوگاں تو ہٹ تے اللہ دی بارگاہ دے وچ سچے دل نال جھک ونجو، رب ضرور بندے دے دل دیاں خواہشاں پوریاں کریں دے۔ امید کافی ہے میری آج دی اے اشارتاً ویڈیو تو آپ کو سمجھ آئی ہو سی، سمجھ آئیے تے کو لائک بھی کرو چاہ، دوجا تاکہ پہنچاؤ چاہ، تاکہ اللہ دی قدرت دا نظارہ او بھی کر گئے۔